الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت معلما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين
آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الحكيم العليم معزز اور مکرم حاضرین کرام، اللہ رب العزت نے حضرت آدم علیہ السلام دی اولاد دی رہنمائی واسطے ہر دور دے اندر یکے بعد دیگرے ایک ایسی عمدہ اور اعلیٰ آدم علیہ السلام دی اولاد وچوں ایسی شخصیات دا انتخاب فرمایا جنہاں نوں انبیاء اور رسول نبی کیا جاتا ہے۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے مبعوث ہون تو پہلے نبوت دا سلسلہ چلتا رہا یکے بعد دیگرے۔ کوئی کسی قوم دی طرف پیغمبر رسول بن کے آیا اور کوئی کسی علاقے واسطے۔ اللہ تعالیٰ دا مقصد ہے پھر انہاں ممتاز ہستیاں نو لوگاں دی رہنمائی واسطے، لوگاں نو سیدھے رستے ہوتے چلان واسطے آسمانی کتاباں دا انتخاب فرمایا۔ کسی نو تورات عطا کیتی، کسی نو انجیل عطا کیتی، کسی نو زبور عطا کیتی اور کسی نو آسمانی صحیفیاں دے نال نوازیا اور پھر یہ یکے بعد دیگرے سلسلہ جاری رہا۔
لیکن آخر اتنے اللہ تعالیٰ نے ایک ایسی ہستی کا انتخاب فرمایا، وہ ہستی ہے جناب آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی۔ اور اگر تسی غور کرو، آمنہ دے لال دے آن تو پہلے چونکہ نبوت دا سلسلہ چلتا رہا، کلمے دیاں دو جزاں رہیاں نے ہر دور دے اندر، پہلے انبیاء دے دور دے اندر بھی ذرا سب تو پہلے ساری کائنات دے باپ سیدنا حضرت آدم علیہ السلام، میں صرف اس واسطے سمجھا رہا تاکہ اگلی بات کو آسانی نال سمجھ آ جائے۔ حضرت آدم علیہ السلام انہوں نے آ کے اعلان فرمایا لا الہ الا اللہ، آدم صفی اللہ۔ کلمے دیاں دو جزاں، ایک پہلی جز ہے اور ایک دوسری جز ہے۔ پہلی جز کے اندر اس چیز کی وضاحت کی تھی کہ اللہ دے علاوہ اس کائنات دے اندر، زمین و آسمان دے اندر کوئی معبود برحق، اور پھر یکے بعد دیگرے سلسلہ چلتا آیا۔ آدم ثانی آئے، سیدنا حضرت نوح علیہ السلام، اور انہوں دا کلمہ کی سی لا الہ الا اللہ، نوح نجی اللہ۔ کلمے دی پہلی جز کوئی رہی، حضرت نوح علیہ السلام دے دور دے اندر کلمے دی دوسری جز کی ہو گئی، تبدیل ہو گئی، چینج ہو گئی، اور یہ وہ پیغمبر ہے، اللہ اکبر، یہ وہ پیغمبر حضرت نوح علیہ السلام جنہیں ایک دن نہیں، دو دن نہیں، ایک مہینہ نہیں، ایک سال نہیں، 10 سال نہیں، 12 سال نہیں، ایک صدی نہیں، 950 سال کا عرصہ اپنی قوم نو اللہ دی توحید دا پیغام سنایا۔ اور پھر ایک بات اور بھی سمجھو کہ انبیاء علیہ السلام دیاں او عظیم ہستیاں نے، او معصوم عن الخطا، اور او برگزیدہ انسان کہ جنہ دی زندگی پاک منزہ پاکیزہ زندگی ہوتی ہے، اس تے کوئی انگلی بھی اٹھا، اس تے کوئی انگلی نہیں اٹھا سکتا۔ وہ پاک ہستیاں، انہاں دا کردار پاک، انہاں دی گفتار پاک، انہاں دا اٹھنا، انہاں دا بیٹھنا، انہاں دا چلنا، انہاں دی معاملات، تجارت، ہر چیز، اس تے کوئی انگلی نہیں اٹھا سکتا۔ اور میں تواڈے کولوں ایک گل پوچھنا کہ حضرت نوح علیہ السلام کردار دے لحاظ نال بھی قوم تو اعلیٰ، صادق بھی، امین بھی، سچے بھی، برتر بھی، اعلیٰ بھی، افضل بھی، لیکن انہاں دی دعوت دے اندر بھی کوئی فرق، اور اللہ دا پیغمبر سچا سی تے قوم جھوٹی سی۔ پھر قرآن آتا ہے
لیلا و نہارا. حضرت نوح علیہ السلام نے رات دن ایک کر چھڑیا. ایک بندہ ملے ہے تاں، دو بندے ملے تاں، چار بندے ملے تاں، مجمع تاں، دن تاں، رات ہے. یہی دعوت ہے لا الہ الا اللہ. چلدیا پھر نمبر آیا جد الانبیاء سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا. اور انہوں نے آ کے اعلان فرمایا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ. اور بات یہ سمجھو کہ کلمے دی پہلی جز کوئی رہی لیکن دوسری جز کی ہو گئی، بدل گئی. میں شارٹ کٹ کر دیا. سیدنا موسیٰ علیہ السلام کا نمبر آیا، کلمے دی جز پہلی ہوئی رہی لا الہ، پڑھو نا ذرا تسی، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ. دوئی جز بدل گئی، پہلی جز ہوئی رہی. نمبر آیا حضرت عیسیٰ علیہ السلام دا، کلمے دی پہلی جز ہوئی رہی لیکن دوسری جز بدل گئی. اور آخر اتے نمبر آیا اللہ اکبر، اس عظیم ہستی دا جیڑا حسینہ وچوں آسان ہے، جمیلہ وچوں اجمل ہے، کاملہ وچوں اکمل ہے، شریفہ وچوں اشرف ہے. کہو نا سبحان. اس ہستی دا نمبر آیا جڑا امام الانبیاء ہے، خطیب الانبیاء ہے، ساری کائنات دا سردار ہے، ساری کائنات دا امام ہے. اللہ اللہ. چونکہ پہلے دور دے اندر اللہ تعالیٰ نے نبوت دا سلسلہ جاری رکھیا، یکے بعد دیگرے پیغمبر آندے رہے اور کلمے دی دوئی جز تبدیل ہوتی رہی اور پہلی جز ہوئی رہی. چونکہ اللہ دے علاوہ اور خدا بولو تے کلمے دی جز پہلی ہوئی رہی لیکن پیغمبر تبدیل ہوندے رہے. کلمے دی دوسری جز تبدیل بھی بدلتی رہی. لیکن جس وقت میرے آخری پیغمبر کا نمبر آیا سبحان اللہ، اللہ فرماتے ہیں اے میرا آخری موتی تے میرا آخری جوہر. اللہ اکبر. میں جدو آمنہ دے لال دے سر تے نبوت دا تاج سجایا اور انہاں کو نال اعلان کروایا کہ میرے پیارے، میرے لاڈلے، اللہ اکبر، تسا میرے آخری پیغمبر ہو. میں تانوں خاتم النبیین دا تاج تواڈے سر اتے سجایا. ہن قیامت دی صبح تک، اللہ اللہ، ہن قیامت دی صبح تک کلمے دی پہلی جز بھی کوئی رہے گی تے دوسری جز بھی. وہ گل کی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ کلمے دی پہلی جز بھی کوئی رہے گی، دوسری جز بھی کوئی رہے گی. میرے پاک پیغمبر قیامت والے دہاڑے جس دن میں تانوں لواء الحمد والا جھنڈا عطا کرنا ہے، سبحان اللہ، اس دیاڑے ہی تواڈی نبوت دے چرچے ہون گے. حدیث دے اندر آندا ہے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم فرماتے نے کہ اللہ تعالیٰ نے مینوں قیامت والے دن ایک جھنڈا عطا کرنا ہے جدا نام ہے لواء الحمد. کی نام ہے لواء الحمد. وہ اتنا لمبا چوڑا عریض ہونا اتنا کہ ہر نبی نے اپنی اپنی امتاں سمیت انہاں سارے نے آ کے میرے نبی دے جھنڈے تے لکھنا. کوئی جناب 10 امتی لے آ رہا ہے، کسی دے نال 50 آدمی ہے، کسی دے نال 80 آدمی ہے،
کسی نال 100 آدمی ہے، انہاں سارے اپنی امتہ سمیت انہاں آ کے کھڑا ہونا ہے تے آمنہ دے لال دے جھنڈے تلے کھڑا ہونا ہے. سبحان اللہ. فرمایا کہ میں آخر دے اندر ایسا موتی جیڑا میری کائنات دے اندر اکو سی او اس امت دے حصے دے اندر کر دیتا. سبحان اللہ. آمنہ دے لال دے سر اتے میں نبوت دا تاج سجایا اور فرمایا میرے سونے ہن تیرے بعد میں نبوت کا دروازہ بند کر دیتا ہوں. قیامت دی صبح تک کوئی نبی نہیں آئے گا. میں عرض کیتا نا کہ لوگاں دی ہدایت واسطے، لوگاں دی رہنمائی واسطے، انہاں نوں سمجھان واسطے اللہ نے آسمانی صحیفے کتاباں اتاریاں، لیکن جدو میرے نبی دا نمبر آیا نا اللہ فرماندے میں آمنہ دے لال ہوتے اس امت دی ہدایت واسطے، اس امت دی رہنمائی واسطے، اس امت نو سیدھے راہ تے چلان واسطے میں آمنہ دے لال تے لا ریب کتاب نازل فرمائی. میں لا ریب کتاب نازل فرمائی. میں انج آکھاں جنہیں اللہ نے سانو پیغمبر بے عیب عطا فرمایا، اللہ نے اس کو کتاب بھی لا ریب عطا فرمائی. اور پھر اعلان بھی اللہ تعالیٰ نے میرے پیغمبر کو کرایا. سبحان اللہ. میرے سوہنے تو آنے اعلان نبوت تو پہلے میں اللہ کی پہچان نہیں. 360 کی عبادت ہو رہی ہے. کوئی لات دا پجاری ہے، کوئی عزا دا پجاری ہے، کوئی منات دا پجاری ہو، کوئی کسے دے نعرے لگا رہا. میرے سونے ذرا اٹھو، یا اللہ کی کرا قرآن تیرے سمجھانے تمہیں قربان جائیے. اور پھر میرے نبی نو جلے اللہ نے مخاطب فرمایا ہے نا، ذرا انداز دیکھو میرے رب دا. جس حالت دے اندر، جس حیات قضائی دے اندر میرا نبی تشریف فرما ہوتا سی، اللہ تعالیٰ اس انداز دے نال میرے پیغمبر کو مخاطب فرما دے. ذرا سنو. سبحان اللہ. فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر. آمنہ دے لال نے موٹا کمبل اوڑیا ہوا ہے. اللہ نے اپنے نبی دے نال کیڑی محبت ہے، کیڑا پیار ہے. سبحان اللہ. اس ادا نو اللہ نے قرآن بنایا. اس ادا دے نال میرے رب نے اپنے پیغمبر نو خطاب فرمایا. فرمایا یا مدثر قم فانذر وربک فکبر. اے موٹا کمبل چادر اوڑھنے والے میرے میٹھے مدنی، میرے پیغمبر قم ذرا کھڑے ہو جاؤ. سبحان اللہ. میرے مولا کیوں کھڑا ہوا؟ فرمایا ذرا کمر بستہ ہو جاؤ، کھڑے ہو جاؤ. میرے مولا کیا کرا؟ فرمایا ربک فکبر. میں اللہ دی بڑھائی بیان کرو، میری کبریائی بیان کرو، لوگاں دے سامنے میری توحید سناؤ. سبحان اللہ. اے جڑے مکے والے یا گردو گرد نواز دے اندر کوئی میاں کسے دا پجاری ہے، کوئی کسے دے نعرے لگا رہا، کوئی کسے دے نعرے لگا رہا ہے، لیکن میری توحید سنانے والا کوئی نہیں، میرا تعارف کرانے والا کوئی
کوئی نہیں، میری وحدانیت دسانے والا کوئی نہیں، اسے واسطے تے میں تواڈے سر تے نبوت دا تاج سجایا ہے، تانوں ساری کائنات دا امام بنایا ہے، تانوں ساری کائنات دا مقتدا بنایا ہے، تانوں ساری کائنات دا رہنما بنایا ہے، تانوں ساری کائنات تو اعلیٰ تے عرفہ بنایا۔ اے میرے سونے پیغمبر کھڑے ہو تے میں اللہ دی کبریائی بیان کرو۔ فَقَبِّرْ وَسِيَابَكَ فَطَاہِرْ، ذرا چادر اپنی اتارو تے میں اللہ دی کبریائی بیان کرو۔ انہا لوگاں دساؤ جنہ 360 اپنے الہ تے حاجت روا بنائے ہوئے نے، انہاں چھوڑ کے تے ایک اللہ نو اپنا معبود تے الہ بنا لو۔ سبحان اللہ۔ میں عرض اے کر رہا سا کہ کلمے دی پہلی جز بھی جڑے ویلے میرے آقا دا نمبر آیا قیامت تک کلمے دی پہلی جز بھی وہی رہے گی تے کلمے دی دوسری جز بھی وہی رہے گی۔ لا الا اللہ محمد رسول اللہ۔ اللہ فرماتے ہیں میرے سونے پیغمبر ذرا کیسے پیارے انداز دے نال میرے پیغمبر نے بھی پھر لوگاں نو بلایا اللہ دی طرف، او دی وحدانیت تے کبریائی دی طرف۔ سبحان اللہ۔ اللہ نے فرمایا میرے سونے ذرا اعلان فرما دیو، قل ہادی سبیلی ادعو الی اللہ، قل ہادی سبیلی ادعو الی اللہ۔ میرے لاڈلے ذرا اعلان کرو، لوگاں آگاہ کر دیو، اے دسا دیو، او کائنات والے ہو قیامت دی صبح تک میں پیغمبر تے رسول بن کے آیا، اگر ان کامیاب ہونا چاہتے ہو تے تساں میرا راستہ اختیار کرو، میرے پیچھے چلو، میری بات تسلیم کرو۔ اگر جہنم کو بچنا چاہتے ہو، جنت دے مستحق بننا چاہتے ہو تے پھر آؤ میں تانوں دس رہا حاضی سبیلی۔ ہن تواڈی نجات حضرت نوح علیہ السلام دے پیچھے چلن نال نہیں ہونی، حضرت آدم علیہ السلام دی شریعت دے پیچھے چلن نال نہیں ہونی، حضرت ابراہیم خلیل اللہ موسیٰ کریم اللہ دی شریعت دی اتباع کرن نال نہیں ہونی۔ ہن تواڈی کامیابی تے کامرانی تے نجات اس دے اندر ہونی ہے۔ ہن سارے راستے چھوڑ دیو، اگر کامیاب ہونا چاہتے ہو تے آ میں تانوں دسنا میرا رستہ کی ہے۔ اللہ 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 نے فرمایا دس میرے سونے پیغمبر انہاں نو اپنی پگ ڈنڈی تے اپنی صراط مستقیم والا راستہ فرمایا میرے پیغمبر اعلان کرو ہادی سبیلی ادعو الی اللہ۔ یہ ہے میرا راستہ میرے مولا، کیڑا تیرا رستہ؟ اللہ اللہ فرمایا میرے لاڈلے میرا رستہ دوسو لوگانو ادعو الی اللہ، میں بلانا دعوت دینا تے کہندی طرف، جنہوں نے اللہ دا نام دا اچھی بولو، کہندی طرف بلانا اور بلند آواز۔ میرا اے رستہ ہے، میرا اے نظریہ ہے، میرا
یہی پیغام ہے میں ساریاں کو ہٹا کے تے میں تانوں اللہ دی طرف بلانا. سبحان اللہ. میں دسنا چاہنا او لوگو تہاڈا حاجت روا ہے تا کلا اللہ، مشکل کشا ہے تا کلا اللہ. پھر اللہ نے چونکہ میرے پیغمبر نو عالمی پیغمبر بنا کے بھیجیا تے فرمایا اعلان کرو یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. دعا کرو اللہ قرآن دی سمجھ عطا فرمائے. دنیا بیچاری شیراں پیچھے پیراں دے قصے کہانیاں، قرآن تو دور قوم. یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. اے پورے روئے زمین دے لوگو، اے انسانوں، انتم الفقراء الی اللہ. تساں سارے محتاجو فقیرو مانگتو الی اللہ، کہندی طرف اللہ دی طرف. تسی سارے اللہ دے محتاج ہو دے مانگا تو نبی ولی غوث کتب ابدال چھوٹے بڑے واللہ الغنی الحمید. اور اللہ بڑا بے پرواہ تعریفاں کیتا ہویا. اس اللہ نو کیوں نے سدے تے سور دے تے پکار دے. اللہ اللہ انہاں محتاجاں نو سدے سور دے پکار دے ہو. اے تے خود اللہ دے در دے محتاج. نبیاں دی نبوت برحق، ولیاں دی ولایت برحق، بزرگاں دی بزرگی برحق، لیکن سارے محتاج تے کہندے. قرآن ایسی کتاب ہے سبحان اللہ. ایک اور آیت سامنے آ گئی. میرے پیغمبر ذرا اے بھی لوگاں نو دس دے ہو، اے جڑی لوگاں نے اندھیری نگری دے اندر بالکل تمیز ختم کر دیتی ہے، نہ خدا دی پہچان ہے تے نہ مشکل کشا حاجت روا دی پہچان نہیں. بندیاں نو مویاں نو غیر اللہ نو حاجت روا تے مشکل کشا بنایا ہویا نے. اللہ فرماتے ہیں میرے پیغمبر لڑا اے بھی پیارے انداز نال جڑی آخری کتاب میں تواڈی تے نازل فرمائی ہے او دے ذریعے سمجھاؤ. فرمایا وما یستوی الاعمی والبصیر. کیسا قرآن کا انداز ہے. وما یستوی الاعمی والبصیر. اللہ فرماندے برابر نہیں اندھا تے دیکھنے والا. ہر بندے نو گل سمجھ آ گئے. پھر اللہ فرماندے ولا الظلمات ولا النور. اندھیرا تے روشنی بھی تسی بھی بولو نا. اندھیرا تے روشنی بھی برابر نہیں. چل اے بھی گل سمجھ آ گئی. اے بھی اتفاقی بات ہو گئی. اے دی اتے بھی اتفاق ہو گیا. اندھا تے ویکھنے والا برابر. میرے نال بول سو. نبینا تے بینا برابر نہیں جی. بالکل ٹھیک ہے من لیا قرآن دا قانون ہے. سانو گل سمجھ آ گئی. اللہ فرمایا ولا الظلمات ولا النور. اچھا جی اندھیرا تے روشنی بھی برابر نہیں جی. بالکل ٹھیک ہے. اس تے بھی اتفاق ہے. من لیا گل انجے ہی ہے. اندھیرا تے روشنی برابر. بھائی ہون دن تے رات برابر جی. اگے چلو.
فرمایا وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ، گرمی تے سایہ بھی برابر نہیں، دھوپ تے چھاں بھی برابر۔ مان لیا جی بالکل قرآن نے سچ فرمایا۔ اگے کو اور اللہ تعالیٰ نے انداز اختیار فرمایا وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ۔ قرآن دے سمجھان تو ہی قربان جائیے تے لوگاں دیاں تعویلاں کرن تو بھی وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ۔ اللہ فرماندے میں ایڈی مشکل مثال نہیں دیتی، بڑی آسان اپنی لا ریب کتاب اپنے بے عیب پیغمبر اتے جڑا قرآن نازل فرمایا۔ اے قرآن تواڈی ہدایت دا ذریعہ ہے، اے قرآن قیامت تک واسطے تواڈے واسطے میں معیار بنایا ہے۔ اس تو علاوہ اور کسی کتاب نال تواڈی نجات نہیں ہونی۔ اے دے مطابق اپنا عقیدہ بنانا پڑے گا، اے دے مطابق اپنا عمل کرنا پڑے گا۔ جڑا قرآن تانوں حکم دے آئے کم کرنا ہے او کم کرو، جڑا قرآن تانوں حکم دے اس کم دے نیڑے نہیں جانا او کم نہیں کرنا۔ اگر اللہ دا قرآن آکھے تساں چوری نہیں کرنی، زنا نہیں کرنا، ڈاکہ نہیں مارنا، شراب نوشی نہیں کرنی، کسی دا حق نہیں کھانا، او لوگو اگر قرآن آکھے وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ، تساں قتل نہیں کرنا، تساں گناہ دا کم نہیں کرنا، تساں میاں رشوت نہیں لینی، تساں سود نہیں کھانا، جنہ جنہ کمہ تو قرآن منع کردہ جائے انہ کمہ تو توانو رک جانا چاہیدہ ہے تے اللہ تعالیٰ توانو جنت عطا کرنی ہے۔ قرآن آئی رہنمائی واسطے ہے۔ اتھے بھی اللہ فرمایا میں کیڑی مثال آسان دے نال سمجھایا، فرمایا جویں او میاں اندھا تے دیکھنے والا برابر نہیں، جویں روشنی تے اندھیرا برابر۔ ہون تھوڑا جے دوسری بھی زبان اللہ سو جے گل سمجھ آیا سی میں جے ذرا اس آیت دی طرف جانا جڑی میں تلاوت کیتی ہے وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ، اندھا تے دیکھنے والا برابر ہے، میرے نال بولو۔ اگے فرمایا وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ، اندھیرا تے روشنی برابر نہیں، سایہ تے دھوپ برابر نہیں۔ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ، اللہ فرمان دے نو کھینار دے لوگو جے اے میرے قرآن دی گل منی نے ویکھن والا تے نبی نہ برابر نہیں ہے، جے اے گل من لینے اندھیرا تے روشنی برابر نہیں ہے، اے بھی تسی من لیا، سایہ تے دھوپ برابر نہیں، اے بھی تسی من لیا، اتفاق کر لیا تے اے بھی اس قرآن پاک دی اس آیت دا حصہ ہے وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ، اے بھی من لیو جیندہ تے مردہ برابر۔ کیڑی سوکھی گل، جیندہ تے مردہ برابر نہیں۔ فرمایا اِنَّ اللَّهَ يُسْمِعُ مَن يَشَاءُ، تے اللہ جنو مرضی سنائے، دیوار نو سنائے، پتھر نو سنائے، لکڑی نو سنائے، جنو مرضی سنائے اپنی مشیت دے نال، ایدہ تے انکار ہو ہی نہیں سکتا اللہ دی قدرت دا۔ اگے فرمایا وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ، اے میرے لاڈلے میرے سونے پیغمبر تے تساں ایڈیاں شانہ میں تانوں عطا کیتیاں نے، ایڈے مقام عطا کیتے جڑے مر گئے نے، چاہے نبی نے، ولی نے، غوث نے، کتب نے، عبدال نے، جڑے بھی قبراں دے اندر چلے گئے، اے میرے لاڈلے اگر تساں بھی سنانا چاہو تے انہاں نوں سنا نہیں سکدے۔
وما انت بمسمع من فی القبور. اللہ فرماندے نے میرے سونے ذرا اعلان فرماؤ تے لوگاں نوں میں اللہ دی وحدانیت تے کبریائی دی طرح بلاؤ. ہادی سبیلی ادعو الی اللہ. میں بلانا تانوں کے دی طرف اللہ دی طرف. کوئی میاں بابے عزا دی طرف بلا رہا, کوئی منات دی طرف بلا رہا. پھر میرے پیغمبر نے دعوت و تبلیغ دا کام شروع کیتا. اپنی دعوت اللہ اللہ دینی شروع کر دیتی. اے جڑا کلمہ میرے تیرے تک پہنچیا, سانو میاں ماں دی گود دے اندر ساڈا دادا مسلمان, پردادا مسلمان, ساڈا ابا مسلمان, ساڈا کلمیوں تے لگا کچھ نہیں. اللہ اللہ جس وقت میرے آقا نے لوگاں نو اس کلمے دی دعوت دیتی تے جنہ لوگاں نے اس کلمے نو پڑھیا دل و جان دے نال انہاں تے جڑیاں پریشانیاں تے مصیبتاں آئیاں. اللہ اللہ میں جدوں بیان کراں گا تواڈے رونگٹے کھڑے ہو جان گے. اے آمنہ دا لال جڑا دعوت دے رہا لوگاں نو بلا رہا ادعو الی اللہ. کدے صفا دی پہاڑی اتے لوگاں نو بلا رہا تے اعلان فرما رہا قولوا لا الہ الا اللہ تفلحون. سبحان اللہ. آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم غار حرا دی خلوت دے اندر کئی دن راشن توشا سامان لے جاندے سن, اللہ دی عبادت کرتے سن. چونکہ اللہ نے ساڑھے نبی نو رحمت للعالمین بنایا ہے نا, اور سب تو پہلی شادی تے پہلا نکاح جڑا ہویا ہے نا میرے آقا دا, وہ نے حضرت خدیجۃ الکبریٰ, سارے آکھو رضی اللہ تعالی. اور عورتاں وچوں کلمہ بھی سب تو پہلے وہ نہیں پڑھیا ہے. اللہ اکبر. چونکہ عورتاں دا بھی دین وچ بڑا حصہ ہے. حضرت خدیجۃ الکبریٰ چونکہ مالدار عورت سے, میرے آقا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار حرا وچوں واپس آئے. رستے دے اندر دیکھی نے کہ کچھ ایو جائے لوگ نے جنہاں دے پیراں وچ جُتی کوئی نہیں, وجود تے کپڑا کوئی نہیں, اگر مجھ بنن ہوئے تے وجود باقی کجن تے ڈھکن واسطے کپڑا کوئی نہیں. غریب قسم دے لوگ جنہاں دے گھر راشن کوئی نہیں, بھکھے نے. آمنہ دے لال دیکھتے نے واپسی دے اندر, پوچھتے نے تواڈے کول کپڑا کوئی نہیں, کسے کول جُتی کوئی نہیں. کچھ جواب دیندے جی کئی دن ہو گئے ساڈے گھر دے اندر کھانے پینے دا انتظام بھی کوئی نہیں. گھر آندے میرے پاک پیغمبر اللہ اللہ میرے پاک پیغمبر گھر تشریف لے آندے نے تے طبیعت دے اتے اثرات نے, آپ غم زدہ نے, پریشان نے. بندہ پریشان ہوئے نا تے چہرے تے اس غم تے پریشانی دے آثار نظر بولو نا آندے نے. حضرت خدیجۃ الکبریٰ آ گئیاں, آ کے ویکھیا کہ میرے سر دا تاج اج بڑا پریشان ہے. اللہ اکبر. کول بہ کے حال احوال پوچھے آئے, دعا کرو اللہ بیوی بھی نیک دے. بندہ سارا دن گھر دا بہر دا کام کاج کر کے محنت مزدوری ڈیرے کھیتی باڑی دا شامی گھر جائے تے بیگم اپنے سنگا تے چال ہے تے چس نہ آ گئی.
میری بولی سمجھ آ گئی؟ ایک دن دیاں پریشانیاں معاملات تے بیگم صاحبہ دے کول جلے گئے الٹا ہوتا موڈ اور خراب ہوئے ہویا یہ بیچارے دی زندگی تے کے ہو گئی خراب ہو گئی لیکن میرے پیغمبر دی وفادار بیوی حضرت خدیجہ الکبریٰ آنکھو نا رضی اللہ تعالی عنہ ویکھ دیا نے کہ میرے سر دا تاج پریشان ہے غم زدہ ہے عرض کر دیا نے یا رسول اللہ اے فرماوج پریشان کیوں کیا وجہ ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرما دن میری پیاری خدیجہ الکبریٰ میں غار وچوں واپس آ رہا سا اپنے گھر دے اندر رستے دے اندر کچھ لوگ مینوں نظر آئے غریب لوگ کناں دے گل وچ کرتا کوئی نہیں جے کرتا ہے تے پجامہ کوئی نہیں کچھ بیچارے ایو جیان جنہاں دے پیراں وچ جُتی کوئی نہیں کچھ ایو جیان جنہاں کولوں میں پوچھیا انہاں کیا ہے اساں دے گھر کھانے دا انتظام بھی کوئی نہیں اس وقت دا میری طبیعت تے بوجھ تے میں پریشان اللہ اللہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی میرے پیارے گھبران دی لوڑ کھائی نہیں پریشان ہون دی لوڑ کھائی نہیں اللہ اللہ اے بھی سیرت دیاں کتاباں دے اندر آندا ہے کہ آپ نے پیغام بھیجیا ابو بکر نو بلایا کچھ اور صحابہ نو بلا کے سامان پیا سی جڑا اللہ اللہ آمنہ دلال نو عرض کیتا پریشان نہ ہو گھبراؤ نہیں گھبرانے دی لوڑ کائی نہیں میرا مال تے دولت کس واسطے ہے اے میں تواڈے حوالے کرنیاں جاؤ نہ غریباں نو پہنچا کے آؤ سبحان اے مال پہنچا کے آؤ صحابہ آ گئے مال اشرفیاں کو جناب کھجوراں سالو سامان کھان پین دا اللہ اللہ انہاں اٹھایا ہے انہاں غریباں تک پہنچایا ہے تے میرا مصطفیٰ مسکرا پیا ہے سبحان عورتاں دا بھی دین وچ بڑا حصہ ہے عورتاں دا بھی دین وچ کی ہے بڑا اور حقیقت بات ہے تاریخ پڑھو ملک صاحب پڑھتے رہندے نے سیرت دیاں کتاباں دے اندر پڑھو عورتاں نے مرداں نے دین واسطے اس لا الہ الا اللہ واسطے جڑیاں قربانیاں دتیاں نے نا ایک اور خاتون نے انہا ستایا گیا ہے انہیاں تکلیفاں تے عزیتاں انہوں دتیاں گئیاں نے حضرت زنیرہ سارے آنکھو رضی اللہ تعالی عنہ جے اکھاں دا نور چلا گیا ہے نبینیاں ہو گئیاں نے اکھاں دا نور کی ہو گیا ان نے مظالم برداشت کیتے نے ان نے ظلم سہے نے تے رو رو کے اکھاں دا نور ختم ہو گیا ہے پھر اواڈی گواڈی مشرک تانا دین دن تھبتیاں کس دینا دن دے اللہ دے منن والی ہیں ساڑے لات منات نو چھوڑے آئی جنہیں آج مشرکین غیر اللہ دے پجاری آتے ہیں ویکھیا نے توحیدی بنے ہوتے ہیں ساڑے بزرگاں موا کے نہیں مارے آئی نا اے فلانا نقصان نہیں ہو گیا یہ وجہ کی ہے ساڑے بزرگاں دے گلے کردہ یہ قبر آلے نادا ہے یہ کچھ نہیں کر سکتے انہاں دے حالات ویکھے دے گڑبڑ ہو گئے اواڈی گواڈی کافر مشرک پریشان کرے دن ساتھ اپنے خدا نبی نہ ہو گئی ہیں اکھاں میں تیریاں چلیاں گئیاں نور چلا گیا ہے اللہ اللہ رو رو کے عرض کر دیے میرے مولا
مینو بنائیاں دی ضرورت تا کوئی نہیں، نظر دی ضرورت تا کوئی نہیں، لیکن تیری عزت تے تیری کبریائی دا سوال ہے۔ مشرک مینو تانا مرے دن ساتھ اپنے رب نو تینو بنائی عطا کرے، تیریاں اکھاں دا نور بھی چلا گیا ہے، ان اللہ دے سامنے التجا کی دیئے تیرویاں نے۔ اللہ اللہ ایک دن ایسا اتفاق ہویا ہے، رات کو اللہ تعالیٰ نے بینائی عطا فرما دیتی ہے، سبحان اللہ۔ صبح اٹھیاں نے اگے نالوں بھی اللہ نے نظر نو تیز فرما دیتا ہے، تکلیفاں برداشت کیتیاں نے، صدمے برداشت کیتے نے، لیکن اللہ دی توحید تے آنچ نہیں آن دیتی۔ اس واسطے میاں جویں مرداں دا حصہ ہے نا دین دے اندر، اسی طرح عورتاں دا بھی دین دے اندر بہت بڑا حصہ ہے، اور اولاد دی تربیت اتنا باپ نہیں کریندا جتنی ماں کر دیے۔ اس واسطے میرے آقا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑے ویلے بچہ بولنا شروع کرے او دی زبان تے جاری کرایا جائے لا الہ، تسی بھی پڑھو نا، جنہاں نہ آندا اونچی پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ اللہ دے جملے دی زبان تے جاری کرائے کرو۔ ساڈے معاشرے دے اندر عورتاں کی سکھاندیاں ہن تے نہ بھی پپا ڈیڈی پتہ نہیں میں تے آندے ہی نہیں ہے بھائی، اولاد دے نام بھی سونے رکھنے چاہیے نے تے انہاں دی تربیت بھی سونی تے اچھی کرنی چاہیے۔ اگر ماں نیک ہوئے نا، ایک جملہ میں بولن لگا، اگر ماں نیک ہوئے تے بیٹا آمنہ دا لال پیدا ہوتا ہے، اگر ماں نیک ہوئے تے بیٹے حسنین کریمین پیدا ہوندے نے۔ ماں دا اپنی اولاد دی تربیت دے اندر بڑا حصہ ہے، اور پھر دین دے اندر بھی نہ عورتاں دا بڑا کردار ہے، بڑا انہاں دا حصہ ہے۔ اور پھر میں یہ نہیں کر رہا، بات ختم کرن لگیا، اے ذرا قرآن دا انداز سنو، ماتا مرد اس غرور دے اندر رہن کہ اسا نمازیاں ہیں، اسا حاجیاں ہیں، اسا زکاتاں دینے ہیں۔ اللہ نے دونوں دا تذکرہ فرمایا، سبحان اللہ، مرداں دا بھی اور عورتاں دا بھی۔ اور تسی خوش نصیب ہو کہ تواڈے اس چک دے اندر بچیاں دا مدرسہ بھی ماشاءاللہ اچھے انداز دے نال چل رہا ہے، قرآن پاک دی تعلیم ہو رہی ہے، اور بچیاں دا مدرسہ بھی ماشاءاللہ بڑا کامیاب ہے۔ اللہ تعالیٰ انہوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، اور اللہ تمام معاونین حضرات دے جناب مال جان رزق حلال برکات عطا فرمائے، اور زیادہ تو زیادہ اللہ تعالیٰ دین دی خدمت کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ سنو ذرا، فرمایا ان المسلمین والمسلمات، تاکہ ایک مسلمان مرد، مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، ایمان والے مرد اور ایمان والیاں، بولو نا عورتاں۔ اللہ نے پہلے مرداں دا ذکر فرمایا، نالی عورتاں دا تذکرہ فرمایا، والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات۔ فرمایا
فرما بردار بندگی کرن والیاں مرد اور بندگی کرن والیاں عورتاں اگے فرمایا والصادقین والصادقات سچ بولنے والے مرد اور سچ بولن والیاں سچے مرد تے سچیاں. اچھا میں عرض کیتا نا کہ اولاد دی تربیت دے اندر ماں دا بڑا کردار ہے. دروازہ کھٹکھٹکایا دستہ کوئی بندہ آیا تمہارا ابو گھر ہے؟ ماں سبق دیندی جاؤ بیٹے ناکھو حالانکہ اندر سلطو ہے گھارے تھے جا دروازے تے کہہ دے میرا ابو گھر پہ نہیں ہے میرا ابا گھر بھائی ابتدا تو ہی بچپن تو ہی انہوں جھوٹ تے لگا دیتا خود بھی جھوٹ بولیا تے بچے نو بھی بولو نا تے اللہ دا قرآن کی آتا ہے لعنت اللہ علل یہ کی معنی ہے شاباش ہوئے جھوٹیاں جی قرآن نے شاباش کیتی ہے یا بھائی جھوٹ بولن والا مولوی ہے تاں ستے خدا دی جھوٹ بولنے والا حاجی ہے نمازی ہے چودھری ہے صدر ہے گورنر ہے وزیر ہے ایم پی ہے ایم این اے ہے مرد ہے عورت ہے بچہ ہے چھوٹا ہے جو بھی ہے لعنت اللہ علل انہوں نے خدا دی کی ہے بچے نو سبق کیا دیتا جا رہا ہے ابتدا اس دے اندر ماواں دا کردار ہے واکھن بیٹے جھوٹ بولو نا نہیں بولنا والصادقین والصادقات سچے مرد سچیاں عورتاں والصابرین والصابرات مصیبت پریشانی آزمائش دے اندر صبر کرن والے مرد صبر کرن والیاں. تواڈے علاقے دا میں پتہ نہیں جنہ بے صبری دا مظاہرہ فوتگی اتے کوئی مرگ ہو جائے نوجوان بچہ مر جائے والد مر جائے یا والدہ یا نانا یا دادی یا دادا 2 مہینے عورتاں جناب رون تو باز واویلا ہائے ہائے بے صبری بس تیرے اس واویلا کرن نال ہائے ہائے کرن نال انہیں واپس آ جائے انہیں واپس ہے. قرآن آکھیا والصابرین والصابرات نقصان ہو گیا ہے پریشانی آ گئی ہے مرد صبر کرن والے عورتاں صبر کرن والیاں. اللہ اللہ والخاشعین والخاشعات عاجزی کرنے والے مرد تے عاجزی کرن والیاں. فرمایا عورتاں دے اندر بھی عاجزی ہونی چاہیے تے مرداں دے اندر بھی عاجزی ہونی چاہیے. اللہ تعالی جویں مرداں نو حکم فرمایا انجے نال عورتاں نو بھی اسی طرح ارشاد فرما دیتا ہے. سبحان اللہ. اگے اللہ تعالی دا قرآن فرما رہا والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد صدقہ کرن والیاں. اور مرداں نو بھی یہ چاہیے کہ اپنی عورتاں نو اجازت دیں کہ ساڈے مال وچ تسی صدقہ خیرات کیے کر سکتی ہو. اللہ اللہ صدقہ کرن والے مرد صدقہ کرن والیاں عورتاں. اگے اللہ دا قرآن فرماتا ہے والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں. کچھ بولو نا یار میرے نال. روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں. والحافظین فروجہم والحافظات
بدکاری تو فحاشی تو بچن والے مرد پاک دامن رہنے والے والحافظات اور عورتاں بھی اس چیز تو پاک ہو جان والذاکرین اللہ کثیرا والذاکرات آؤ نظر دوسرے مقام تے قرآن نے اسی طرح جس طرح ایمان والےانو مردانو حکم دیتا ہے نال عورتانو بھی اسی جناب انداز نال ارشاد فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم میرے پیغمبر اعلان فرما دیو للمؤمنین ایمان والے مرداں واسطے یغضوا من ابصارہم جڑے ویلے کوئی عورت والے سامنے آ جائے تساں اپنیاں نگاہاں نہیں ٹکا ٹکا کے ویکھنا یہی معنی ہے فرمایا یغضوا من ابصارہم اپنیاں نگاہاں نو کے کر لو نیمیاں کر لو وَيَغْفَظُوا فُرُوجَهُمْ تے اپنیاں شرم گاواں دی حفاظت کرو ذَلِكَ أَزْكَى لَهُمْ اس زیادہ پاکیزگی تے طہارت ہے تواڈے واسطے اِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ بے شک اللہ خبردار ہے جڑا کوئی تسی کر دے ہو اگے اللہ تعالیٰ نے جتھے مرداں تے پابندی لگائی ہے انہی نال عورتاں دے تے بھی اللہ نے پابندی لگا دیتی ہے فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ میرے پیغمبر انہیں مرداں اعلان کرتا دے انہیں عورتاں تک بھی یہ پیغام تے قرآن دا اعلان پہنچا دے ہو وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ یغضضن من ابصارہن فرما دیو واسطے ایمان والیاں عورتاں دے او بھی اپنیاں نگاہاں نو تھلے کر لے نیچے کر لے او بھی اکھاں پاڑ پاڑ کے غیر مرمہ نو نہ ویکھن فرمایا یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن اور تسی ویکھو معاشرے دے اندر بازار چلتا عورتاں زیادہ درباراں تے عورتاں زیادہ مزاراں تے عورتاں زیادہ بساں تے گڈیاں وچ عورتاں زیادہ انہاں نوں کم نہیں بڑے ہوندے مرد تھوڑے تے عورتاں زیادہ اللہ کیا عورت گھر دی زینت ہے بازار دی زینت تے جانا میک اپ کر کے دعا کرو اللہ ساڑی عورتوں کو بھی حیا نصیب فرمائے قرآن دے اس فرمان تے عمل دی توفیق عطا فرمائے وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ اور دسو جویں اللہ نے اتھے مرداں دے شانہ بشانہ عورتاں دا ذکر کیتا ہے اللہ نے جڑی پابندی مرداں تے لائیے او پابندی عورتاں تے اب بولو یار میرا خیال ہے یہی تا واز تسی سن دے گھٹ ہو او پابندی اللہ نے عورتاں تے بھی لائی ہے سنو ذرا فرمایا والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات
اللہ نو زیادہ یاد کرنا لے، اللہ دا ذکر کرنا لے مرد عورتاں، اللہ نتیجہ دسنا انہاں نو دینا کی یا اے روزہ رکھن والے مرد، روزہ رکھن والیاں عورتاں، صدقہ کرن والے مرد، صدقہ کرن والیاں عورتاں تے اپنی جناب شرم گاواں دی حفاظت کرن والے مرد تے عورتاں، اللہ انہاں نو دینا کی یا فرمایا اعد اللہ نے انہاں واسطے تیار کر دیتا لہم مغفرتا و اجرا عظیما، واسطے انہاں دے بخشش مغفرت تے اجر اللہ دے ہاں بڑا، اللہ دے ہاں اجر کی ہے بڑا۔ اللہ تعالیٰ جو کچھ کہا سنا ہے عمل دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔